رنگ لگ گئے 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 آیا آمنا دلال رنگ لگ گئے آیا آمنا دلال رنگ لگ گئے ہویا فضل کمال رنگ لگ گئے لگ گئے لگ گئے لگ گئے لگ گئے رنگ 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 لگ گئے آیا آمنا دلال رنگ لگ گئے ہویا فضل کمال رنگ لگ گئے لگ گئے لگ گئے لگ گئے لگ گئے رنگ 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 لگ گئے حلیمہ سرکار ویکھ کے من ٹھار دے من ٹھار ویکھ کے رنگ لگ گئے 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 اللہ تعالیٰ خیریت رکھے پھر کبھی انشاءاللہ یہ پورا کلام موسم بھائی سنائیں گے لیکن آخری ہے شعر آخری کا مطلب آخری ہونا چاہیے ہوتا بھی آخری نازانا لٹاچی ہے سی پیر رکھ دی سنو دو نازانا لٹاچی ہے سی پیر رکھ دی کدو نازانا لٹاچی ہے سی پیر رکھ دی نازانا لٹاچی ہے سی پیر رکھ دی کدو نازانا لٹاچی ہے سی پیر رکھ دی نازانا لٹاچی ہے سی پیر رکھ دی ہاشمی دے ہاتھ چ گہار ویکھ دے تے کہندی رنگ لگ گئے رنگ لگ گئے رنگ لگ گئے رنگ لگ گئے آمنا دلال رنگ لگ گئے ہویا فضل کمال رنگ لگ گئے لگ گئے لگ گئے لگ گئے لگ گئے رنگ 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 لگ گئے